جنے لوکاں دے شعری دیوان، شعری کتاباں جیہڑیاں نیں، شعری مجموعے سفر نہیں کردے، جنہاں دے اک سفر نے جیہڑا اوہ اینا، اک مصرعے نے اینا سفر کیتا ہے کہ ایتھوں تیکر کہ اک اک دن چ 2-2 ہزار کلومیٹر سفر کر جاندے، کیوں ٹرکاں پچھے وی لکھیا ہوندا۔ مار تاڑیاں، خیر ہے، خیر ہے۔ ایڈی لبھ کے گل لیاوی دی قسم سے۔ اڈدی ریت تے طنز نہ کر، دریا آخر دریا ہوندے۔ ہاں، ریسنٹلی انہاں دی کتاب وی جیہڑی ہے اوہ پنجابی پڑ چ آ چکی ہے اور بڑی مانتا کھٹ رہی ہے۔ اور اسے طرح صبح اسے کتاب دا جیہڑا ہے اوہ چکوال آڑہ دے اندر دا مکھ وکھالی اکٹھ وی ہے۔ تاں اسی انہاں نوں لکھ لکھ ودھائیاں وی پیش کردے ہاں۔ ساڈے سینئر نیں، ساڈے بزرگ نیں، انہاں نوں ویکھ کے وی شعر کہیا جا سکدا ہے۔ اللہ سلام۔ تاڑیاں لاؤ۔ سر، میں اپنی بچت کر، جناب ڈاکٹر بشیر فیض صاحب اصلی۔ بندے، لیکن اک جیہڑی ساڈے پورے پنجاب نوں اک گل نے ولیا ہویا، اک دکھ نے ولیا ہویا محبوب بھائی، اوہ ایہہ کہ جس طرح میں گل کردا ہاں کہ دو باتاں نیں کہ جیہڑا پنجابی نال پنجابی فون ہو رہیا ہے، ٹیکسٹ میسجنگ ہو رہی ہے، ایہہ تسی کوشش کرو حلف کھا کے کلیئر ہو جاوے کہ پنجابی ہے، اوہدے نال ٹیکسٹ میسجنگ پنجابی چ کرو۔ دوسری بات، میں آکھدا ہاں کہ اک ہور ایسی طاقت ہے جیہڑی ساڈے وچ موجود ہے، ساڈے کول موجود ہے، لیکن ساڈے اینٹی چل رہی ہے۔ اوہ ہے ساڈی لیڈیز گھر دیاں، اوہ دھی ہے، بہن ہے، بیوی ہے، ماں ہے۔ انہاں دی اک ایسا فیشن ایشو نکلیا ہے کہ بچے ساڈے اردو ہی بولن۔ جی۔ اگر اسی اس قوم نوں کور کر لویے نا، تے ساڈی پنجابی دا مزید ودھارا ہو سکدا ہے۔ بھائی آپ جیو، بھرپور تالیاں۔ ایہہ گل کرن دا مقصد پنجابی دا ودھا تے پیغام وی ہے، لیکن اک گل جتھے لینا چاہنا، میں اس محترمہ نوں ٹریبیوٹ پیش کرنا چاہنا۔ میں جتنیاں بیبیاں ویکھیاں نیں، ساریاں دے ایشو ایہہ ہے کہ جی اردو بولو، اردو بولو، ساڈے بچے کی کرن گے، سو اینڈ سو۔ لیکن پہلی بی بی ویکھی ہے کہ جس نے اک ماں ہو کے بچیاں نوں کہیا میرے نال پنجابی بولو، ایہدے واسطے میرے کو لگا۔ دوسری بات، فلکی بھائی، تسی چونکہ ثم الحمدللہ ماں بولی دے جتنے کھیتر دو چار انہاں وچ میرے کریم نے، چلو اتم درجہ نہیں تے بس سبق سنان جوگا کیتا ہے۔ میں بالکل مختصر پڑھنا چاہندا، لیکن اک نظم، تسی نظم سنائی ہے مینوں تے میں تہانوں سنانا چاہندا، انتہائی چھوٹی نظم ہے۔ توجہ دے قائل ہو میں محمود صاحب، خالق بھائی۔ ڈاڈھے دی تلقین تاں ویکھو ماڑے نوں۔ علی بھائی۔ ڈاڈھے دی تلقین تاں ویکھو۔ ڈاڈھے دی، ہن لسٹ بنان دی لوڑ ہی کوئی نہیں، بندے تے انگلی تے گننے پئے نیں۔ ڈاڈھے دی تلقین تاں ویکھو ماڑے نوں، جیندا رہو پر ساہ نہ لئیں۔ واہ واہ۔ واہ واہ۔ ساہ نہ لئیں۔ اور اتفاق ہے کہ مرزا صاحب دی ردیف تے میری ردیف رلدی ہے۔ دو شعر اس غزل سنانا چاہنا کہ دکھ وچ میرا سیر تے نہیں نا، دکھ وچ میرا سیر تے نہیں نا، سکھ تیری جاگیر تے نہیں نا۔ دکھ وچ میرا سیر تے نہیں نا، سکھ تیری جاگیر تے نہیں نا۔ توں آکھیں تے منکر ہو جاں، ہجر میرا کوئی پیر تے نہیں۔ واہ واہ واہ۔ سلامت رہو۔ بہت اچھا ہے، واہ۔ توں آکھیں تے منکر ہو جاں، ہجر میرا کوئی پیر تے نہیں نا۔ واہ۔ اور اوہنوں آکھو انج نہ آکھے۔ اوہنوں آکھو۔ انج نہ آکھو۔ انج نہ آکھے، اکھ دے لہو نوں ہنج نہ آکھے۔ اوہنوں آکھو انج نہ آکھے، اکھ دے لہو نوں ہنج نہ آکھے۔ روسے دے 100 حل ہوندے نیں۔ روسے دے 100 حل ہوندے نیں، روسے نوں اوہ چھنج نہ آکھے۔ روسے نوں اوہ چھنج نہ آکھے۔ کیا کہنے جی، کیا کہنے جی۔ کیا بات ہے۔ اک تصویر نوں شیشے وچوں کڈھ چھڈیا، اج میں اوہنوں دل دے وچوں کڈھ چھڈیا۔ اج میں اوہنوں دل دے وچوں کڈھ چھڈیا۔ آیا سی دلدار دلاسا دیون لئی۔ آیا سی دلدار دلاسا دیون لئی، ہاسا فیر دلاسے وچوں کڈھ چھڈیا۔ ہاسا فیر دلاسے وچوں کڈھ چھڈیا۔ توجہ دا طالب ہاں۔ تس نے میری جبھ تے چھالے کڈھ دتے۔ تس نے میری جبھ تے چھالے کڈھ دتے، میں دریا ہر چھالے وچوں کڈھ چھڈیا۔ واہ بھائی واہ۔ کمال ہے، کمال ہے۔ تس نے میری جبھ تے چھالے کڈھ دتے، میں دریا ہر چھالے وچوں کڈھ چھڈیا۔ اور سانگے ترٹن توں بعد وی سجناں نوں، سجناں دے ڈھیر بلا ہوندے۔ واہ، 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 واہ۔ ٹائٹل دا شعر سنا کے اجازت آ۔ سانگے ترٹن توں بعد وی سجناں نوں، سجناں دے ڈھیر حیا ہوندن۔ واہ۔ جیہڑے ویہندے نیں پچھلیاں نبھیاں نوں، بندے ایہو جیہے فیض دانا ہوندن۔ واہ۔ بختاں دے مان تے سجن ونجائی نہیں۔ واہ۔ بختاں دے مان تے سجن ونجائی نہیں۔ ایہہ ویلے دا پرتا ہوندن۔ میری رڑھدی ریت تے طنز نہ کر، دریا آخر دریا۔